ਅਸੀਂ ਪੜ੍ਹਦੇ ਦਰੂਦ ਸਲਾਮ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਦੋ ਮੀਮਾਂ ਦਾਈਆਂ ਹਲੀਮਾ ਕੋਲ ਸਾਰੀਆਂ ਆਈਆਂ ਆਕੇ ਸਭ ਨੇ ਗੱਲਾਂ ਸੁਣਾਈਆਂ ਅਸੀਂ ਹਾਂ ਇਸ ਨੂੰ ਵੇਖਣ ਆਇਆ ਹੁੰਦਾ ਜ਼ਿਕਰ ਇਹਦਾ ਸੁਬਹ ਸ਼ਾਮ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਦੋ ਮੀਮਾਂ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਸੋਹਣਾ ਨਾਮ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਦੋ ਮੀਮਾਂ ਮੱਕੇ ਵਿੱਚ ਸੂਰਜ ਚਮਕਦਾ ਆਇਆ ਆਕੇ ਸਾਰੇ ਜਗ ਨੂੰ ਜਗਾਇਆ ਓਏ ਮੱਕੇ ਵਿੱਚ ਸੂਰਜ ਚਮਕਦਾ ਆਇਆ ਆਕੇ ਸਾਰੇ ਜਗ ਨੂੰ ਜਗਾਇਆ ਸ਼ਿਰਕ ਬਿਦਤ ਨੂੰ ਜੜ ਤੋਂ ਮੁਕਾਇਆ ਕੀਤਾ ਜ਼ਿਕਰ ਖੁਦਾ ਸਰਆਮ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਦੋ ਮੀਮਾਂ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਸੋਹਣਾ ਨਾਮ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਦੋ ਮੀਮਾਂ ਸਾਰੇ ਨਬੀ ਸਾਰੇ ਨਾਮ ਨਬੀ ਦੇ ਸੋਹਣੇ ਇੱਕ ਦੂਜੇ ਤੋਂ ਮਨ ਮੋਹਣੇ ਸਾਰੇ ਨਾਮ ਨਬੀ ਦੇ ਸੋਹਣੇ ਇੱਕ ਦੂਜੇ ਤੋਂ ਮਨ ਮੋਹਣੇ ਸਾਰੇ ਹਸ਼ਰ ਨੂੰ ਇਸ ਵੱਲ ਆਉਣੇ ਓਏ ਸਾਰੇ ਹਸ਼ਰ ਨੂੰ ਇਸ ਵੱਲ ਆਉਣੇ ਪੀਣੇ ਕੌਸਰ ਦੇ ਉਹਦੇ ਹੱਥੋਂ ਜਾਮ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਦੋ ਮੀਮਾਂ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਸੋਹਣਾ ਨਾਮ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਦੋ ਮੀਮਾਂ ਨੂਰੀ ਖਾਕੀ ਕਰਨ ਗੁਲਾਮੀ ਆਨ ਮਲਕ ਦੇਣ ਸਲਾਮੀ ਓਏ ਨੂਰੀ ਖਾਕੀ ਕਰਨ ਗੁਲਾਮੀ ਆਨ ਮਲਕ ਦੇਣ ਸਲਾਮੀ ਪਿਆਰ ਕਰਨ ਉਹਨੂੰ ਖਾਸੋ ਆਮ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਦੋ ਮੀਮਾਂ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਸੋਹਣਾ ਨਾਮ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਦੋ ਮੀਮਾਂ ਅਸੀਂ ਪੜ੍ਹਦੇ ਦਰੂਦ ਸਲਾਮ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਦੋ ਮੀਮਾਂ حمد و ثنا کبریائی بڑائی سب اللہ احکم الحاکمین اللہ رب الرحمن دی ذات واسطے خاص ہے کہ جس اللہ احکم الحاکمین ہے توانو اور مینو اس جمعہ خطبہ جمعۃ المبارک دی حاضری دے اندر آنے دا موقع نصیب فرمایا میں دعا گو ہاں اللہ رب العالمین ساڈا یہ چل کر کے آنا مل بیٹھنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور اس تو بعد اللہ مینو سنا کے اور توانو سن کر کے اللہ میرے سمیت اللہ سنسار او دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ جمعے دے اول وقت دے اندر آ جاندہ ہے آ کر کے سنت نوافل پڑھ کر کے بیٹھ جاندہ ہے فرمایا اس بندے نو اللہ اونٹ دی قربانی جتنا ثواب عطا کر چھڑ دے اور پھر ایسے طرح عہدے تو بعد اندر آن والے پھر عہدے تو بعد اندر آن والے ایسے طرح فرمایا پھر گائے دی پھر چھترے دی قربانی حتیٰ کہ مرغی دے آنڈے دا صدقہ کرنے جتنا ثواب اس بندے نو پہنچدا ہے جڑا بندہ جمعے دا اہتمام کردا ہے بعض ساڈے مسلمانہ دی بد نصیبے دی بات یہ ہے سانو کنجراں دے میلے اندر جانا ہوئے نا تے اسی فرنٹ والی سیٹ جا کر کے پہلے ملنے ہاں کہ میں کنجر نو واضح دیکھنا ہے نیڑے ہو کر کے دیکھنا ہے لیکن بد نصیبے دی بات یہ ہے سانو ذکر وال بلایا جائے دین وال بلایا جائے تے سانو موت پہ جاندی ہے کہ اسی اول وقت اندر نہیں جانا اوے چلیو اوے عقل دے انیو اوے جتھے آنا تو واسطے باعث اجر ہے فضیلت ہے
اس کم واسطے کیوں نہیں دوڑ کر کے آندے؟ کیوں اس کم اندر تاخیر کر دے ہو؟ بلکہ دے بارے اللہ رب العالمین نے قرآن و مجید اندر اعلان فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، فرمایا فسعوا الی ذکر اللہ وذروا البیع، فرمایا جدو اللہ دے ذکر ول بلایا جائے، اس جمعے ول بلایا جائے، فرمایا اپنے کاروبار نو چھوڑ دیو، فسعوا الی ذکر اللہ رب العالمین دے ذکر ول دوڑ کر کے آ جاؤ۔ لیکن نہیں، کوئی آن نو کوئی گوارا نہیں کرتا ہے۔ نہ بھائیو، یہ جمعے نو ضائع کرنا، ایک گھر اندر بیٹھے رہنا اور نماز نو ضائع کرنا، انتظار اندر لو جی امام صاحب آخری خطبے اندر جان گے تو پھر اٹھ کر کے نماز پڑھیں گے، بس جمعہ ہی پڑھنا، 2 رکعتیں ہی پڑھنی ہیں نا، بس ٹھیک ہے پڑھ لئیے۔ اوے نہیں، اگر کوئی دین نو صحیح سیکھن والا ہوئے، دین نو سمجھن والا ہوئے، اس بندے نو اول وقت اگر وہ جمعے دی پابندی کر لے نا، جمعے دے اول وقت آنا شروع کر دے، تو میں کہنا کہ واللہ وہ بندہ دین نو بہت زیادہ سمجھ سکتا ہے۔ جیڑا بندہ جمعے دی پابندی کردا ہے، جمعے دی پابندی کر لو، جمعے دے اول وقت اندر آؤ اور شروع تو پہلے ایک گل سمجھو کہ امام صاحب کیڑی گل کرنا چاہتے ہیں، سانو کی سمجھانا چاہ رہے ہیں، سانو کی دسنا چاہ رہے ہیں۔ لیکن سستی ہے، غفلت ہے، دین والا آنا سی لوگ پسند نہیں کرنے۔ ہاں اے دے عوض اندر، اے دے بدلے اندر پھر اللہ رب العالمین نے سانو آزمائشاں دے اندر سٹیا ہے، بیماریاں، پریشانیاں، مصیبتاں، کتے حکمراناں دے ظلم دے اندر سانو پیسیا جا رہا ہے، کتے جناب کسے نہ کسے چکر اندر سانو پیسیا جا رہا ہے۔ کیوں؟ ساڈے اندر دین دا جذبہ نہیں ہے، اوے دین دا شوق نہیں ہے، دل اندروں دماغ اندروں دین اڑ گیا ہے، دین اندر کنجراں نے ڈیرے لگا لے، اوے ساڈے ذہن اندر کنجراں نے ڈیرے لگا لے، اوے ساڈے دل و دماغ اندر کنجر وس گئے، گلوکار وس گئے، کنجریاں وس گئیاں، ناچن والے وس گئے، ڈھول بینڈ باجیاں والے بس گئے۔ اوے جدو ساڈے دماغ اندر، ساڈے دل اندر ایک کنجراں والے کھیڑ تماشے آ گئے، سانو پھر کادی ضرورت ہے دین وال جان دی؟ سانو پھر کی ہے جمعے وال آن دی، نمازاں دی پابندی کرن دی؟ اے پھر سانو کادی ضرورت ہے؟ اوے جیڑا پیغمبر اس دنیا دے اندر آئے، اس پیغمبر نے تیرے میرے واسطے رو رو کر کے رب دے کولوں دعاواں کیتیاں، اللہ میری امت نو جہنم تو بچائیں، اللہ میری امت کتے جہنم اندر نہ چلی جائے، اے میری امت ہے، اللہ میری امت نو جنت اندر داخل نصیب فرما دیں۔ لیکن اج وہی امت ہے اس پیغمبر دے فرمان نو بھلا چکے ہیں، اس پیغمبر دی واضح نصیحت نو بھلا چکے ہیں، جس پیغمبر نے سانو اندھیریاں تو نکال کر کے اجالے ول لے کر کے آندا۔ او لوگ بھی یہی کنجر خانہ کریا کرتے سن جڑا کنجر خانہ جو مسلمان کر رہے ہیں، او لوگ بھی جہالت دے اندر سی جس طرح اج دے مسلمان جہالت اندر ڈوبے ہوئے ہیں۔ اوے نکلو انہاں جہالتاں اندروں، نکلو انہاں فساد اندروں، نکلو رب دیاں نافرمانیاں اندروں، ایک رب دے پجاری بن جاؤ، ایک پیغمبر دے مصطفیٰ دے فرمان نو منن والے بن جاؤ۔ رب دنیا کائنات دیاں کامیابیاں لیا کر کے رب اینا بندیاں دے قدماں اندر ہی رکھ دے گا۔ اگر اے بندے، اے مسلمان اس رب نو پکارن والے بن جان، اس رب دے سامنے جھکن والے بن جان، تو میں جڑا موضوع بیان کرنا چاہنا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے معجزات، اللہ نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ہتھاں اندر اے برکتاں رکھیاں، اللہ نے میرے پیغمبر دے جسم دے انگ انگ نو سونا بنایا، اللہ نے اس پیغمبر نو معجزات بھی بڑے عطا کیتے، اللہ نے اس پیغمبر نو نہ نازل فرمایا، پھر فرمایا کیڑا پیغمبر؟ اللہ نے قرآن مجید اندر اعلان فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو، میں اپنے پیغمبر نو دنیا جہان والیاں واسطے رحمت بنا کر کے بھیجیا، اس سونے پیغمبر نو میں دنیا دے اندر نازل فرمایا، اس نو میں پیغمبر نو ساری کائنات واسطے رحمت للعالمین بنا کر کے بھیجیا۔ اے پیغمبر رحمت للعالمین بن کر کے آئے، حیواناں واسطے رحمت بن کر کے آئے، درندیاں پرندیاں واسطے
درختاں حجراں شجراں واسطے انساناں واسطے پوری کائنات واسطے میرے پیغمبر رحمت للعالمین بن کر کے آئے. کتے اللہ رب العالمین نے اعلان فرمایا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون. اللہ رب العالمین نے اس پیغمبر دا تعارف جگہ جگہ تے اس پیغمبر دا تعارف کروایا. اللہ فرماندے نے کہنا دے لوگو اے ساریاں لوگاں واسطے اسی اپنے پیغمبر نو ڈرانے والا بنا کر کے بھیجیا, خوشیاں خوشخبریاں دین والا بنا کر کے بھیجیا. اینا پیغمبرانو اسی ڈران والا لوگاں نو خوشخبریاں دین والا. کینا لوگاں نو خوشخبریاں دین والے جیڑے لوگ دین تو نا واقف نے, دین نو جانن والے نہیں نے, انہاں لوگاں وال اسی اپنے پیغمبرانو نازل فرمایا. اس واسطے اللہ رب العالمین نے فرمایا تبارک الذی نزل القرآن علی عبدہ لیکون للعالمین نذیرا. فرمایا برکت او ذات جس ذات نے اپنے پیغمبر دے اتے اس کتاب نو اس قرآن مجید نو نازل فرمایا. اے ہدایت انہاں لوگاں واسطے, اے ڈران والی کتاب انہاں لوگاں نو جڑے لوگ اللہ رب العالمین دے کولوں ڈرن والے نہیں نے, اللہ رب العالمین دے پیغمبر دے واز دے کولوں ڈرن والے نہیں نے. انہاں لوگاں نو ڈران والا پیغمبر اس پیغمبر نے آ کر کے اعلان فرمایا اللہ رب العالمین نے فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. آقا فرماندے نے کہنا دے لوگو میں تواڈے ساریاں واسطے اللہ دا پیغمبر بن کر کے آیا. اللہ نے مینوں تواڈے ساریاں واسطے اللہ دا پیغمبر بنا کر کے مبعوث فرمایا. آؤ کہنا دے لوگو اس پیغمبر دی اتباع کر لو, اللہ کامیابیاں عطا کر دیں گے. اس پیغمبر دے آنکھیں لگ جاؤ, اللہ دنیا کہنا دیاں عزتاں لیا کر کے تواڈے قدماں اندر رکھ دیں گے. اس پیغمبر دی اطاعت و فرما برداری کرنا اور دے احکامات دے مطابق زندگی نو بسر کرنا اے مومن دا کم ہے, اے ایمان والیاں دا کم ہے. جیڑا مومن ہوئے ایمان والا مسلمان ہوئے او پیغمبر دے ہر جناب حکم نو منے گا. آؤ کہنا دے لوگو اوے او میرا پیغمبر کیڑا میرا پیغمبر جس میرے پیغمبر نے لوگاں دے کولوں ماراں کھا دیاں اللہ دے دین نو پھیلان دی خاطر, جس پیغمبر نے ماراں کھا دیاں اللہ دے دین دا بول بالا ہو جائے, جس پیغمبر نے مارا کھا دیاں لا الہ الا اللہ. فرمایا اس کلمے دی خاطر اللہ دے کلمے دی خاطر لوگاں دے گولوں مارا کھان والے لوگ او جڑیاں سٹ دے سٹ کر کے چلے جان, لوگ مندہ بولن دے بول کر کے چلے جان, لوگ جو مرضی کہن. اللہ فرماندے نے کہنا دے لوگو میرے پیغمبر اندر اللہ نے اینا ہمت عطا کی تھی, اینا صبر عطا کی تھا. اللہ نے ایڈا رحم والا, ایڈے اخلاق والا, ایڈے سونے کردار والا, ایڈے اعلیٰ گفتار والا میرے پیغمبر نو بنایا. فرمایا لوگ اینو دیوانہ کہن, لوگ انو مجنو کہن, لوگ انو پاگل کہن, میرے پیغمبر نے انہ دیاں باتاں سن کر کے اللہ دے دین نو نہیں چھڑیا, پھر بھی اللہ دے دین دا بول بالا کرن والے اس میرے پیغمبر دے فرمایا, اس میرے پیغمبر دے بارے اندر فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. اللہ فرماندے نے سونیو اسی تانوں کائنات واسطے رحمت للعالمین بنا کر کے بھیجیا ہے. اس پیغمبر نو اللہ نے بڑیاں شاناں عطا کیتیاں, اس پیغمبر نو اللہ نے بڑے معجزات عطا کیتے. اس واسطے کہنا دے لوگو میرے پیغمبر دی گل منیا کرو, میرے پیغمبر دے آنکھیں لگیا کرو. میرے پیغمبر کتنے سونے, میرے پیغمبر کتنے سونے. آنکھ بہنا پیغمبر علیہ السلام دے بارے اندر میں کہا کرنا کہ مکے وچ ایک سونا آیا اوے رب دی بولی بولدا, جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا, او کدی نہیں ڈولدا. مکے وچ ایک سونا آیا اوے رب دی بولی بولدا,
کدی نہیں ڈولدا، او کدی نہیں ڈولدا، نشر حسینہ ہتھ ید اللہ قدمہ تھلے فلک ہے واللہ، نشر حسینہ ہتھ ید اللہ قدمہ تھلے فلک ہے واللہ، کیڑا ہے جو مل لا سکدا ایسے انمول دا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا، او کدی نہیں ڈولدا، او دے رتبے ڈھیر نرالے او نہیں ویندا گورے کھالے، او دے رتبے ڈھیر نرالے او نہیں ویندا گورے کھالے، او رنگاں دی تکڑی اندر، او رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا، او کدی نہیں ڈولدا، جیڑا بھی میرے پیغمبر دے لڑ لگیا اللہ دی قسم ایمان دی دولت آ گئی، پھر ایمان لے آن تو بعد او ڈولیا نہیں، گھبرایا نہیں، ڈگمگا نہیں گیا، بلکہ اللہ رب العالمین نے انہاں نو عزتاں عطا کی دیاں۔ ادھر حضرت بلال رضی اللہ تعالی عنہ کالے رنگ دے سن، جدوں میرے پیغمبر دے لڑ لگ گئے اللہ نے ٹر دے زمین دے سن، اللہ نے اینا دی قدمہ دیاں ہٹا اللہ نے جنت دے اندر سنائیاں، اے سن میرے پیغمبر دے ساتھی جڑے میرے پیغمبر دے لڑ لگ گئے، اللہ دی قسم اللہ نے دنیا کائنات دے اندر اللہ نے جناب شانہ شوکتاں عطا کر چھڑیاں۔ ادھر دیکھیا جے حضرت سیدہ ربیہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے پیغمبر علیہ السلام نو کہنے لگیاں اللہ دے پیغمبر اج 14ویں رات دا چن ہے، اج میں دیکھنا ہے 14ویں رات دا چن سونا ہے یا میرا پیغمبر سونا ہے۔ ادھر جناب سیدہ ربیہ رضی اللہ تعالی عنہ رات دا ویلا ہویا، ادھر چن آ گیا، چن چڑھ کر کے بالکل قریب آ گیا، سامنے آ گیا۔ ادھر حضرت ربیہ رضی اللہ تعالیٰ عنہ ادھر چن وال دیکھ دیاں جا رہی ہیں، دیکھ دیاں میرے آقا فرماندے نے ربیہ فیصلہ کریں، انصاف کریں، اج پتہ چلے گا کہ دے بارے تو انصاف کرنی ہے۔ حضرت ربیہ رضی اللہ تعالیٰ عنہ چن وال ویکھ دیاں، جدوں تک ویکھ دیاں رہندیاں، بڑی دیر تک ویکھ دیاں رہندیاں، ویکھ دیاں پھر تھک جاندیاں، اکھاں تھک جاندیاں، پھر تھلے نظراں کر لیندیاں، میرے پیغمبر وال تکن لگ جاندیاں۔ جدوں میرے پیغمبر وال تکدیاں اللہ دی قسم او تھکاوٹاں او درداں ساریاں ختم ہو جاندیاں، پھر چن وال ویکھ دیاں، پھر ویکھ کر کے تھک جاندیاں، پھر میرے پیغمبر وال ویکھ دیاں، ویکھ کر کے پھر جڑیاں درداں تکلیفاں ساریاں ختم ہو جاندیاں۔ حضرت ربیہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے اللہ دے پیغمبر نو میں 14 مرتبہ دیکھیا، میں چن نو 14 مرتبہ دیکھیا، جدو چن نو دیکھنی سا تے اکھاں دے اندر میرے تکلیف ہوندی سی، درد ہونا شروع ہو جاندا سی، لیکن جدو پیغمبر نو تکدی سا اللہ دی قسم ساریاں تکلیفاں ہی ختم ہو جاندیاں سن۔ 14 مرتبہ حضرت ربیہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے دیکھیا میرے پیغمبر نو 14 مرتبہ دیکھیا، جدو میرے پیغمبر نو دیکھ دیاں اللہ دی قسم تکلیفاں ساریاں دور ہو جاندیاں۔ آؤ کہنا دے لوگو اس پیغمبر دے نال پیار کریا کرو، اس پیغمبر دے نال محبت کریا کر۔ ادھر جناب دیکھنا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک سفر دے اندر جا رہے ہیں، انہاں دی سواری بڑی سست ہے، بڑی جناب کمزور سواری ہے، بڑی کمزوری دے نال ٹرن والی ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دی سواری ہے، ایسے طرح ٹردے جا رہے ہیں۔ آقا فرماندے نے جابر اس سواری نو مینوں بیچ دے، اے تیرے کولوں نہیں چلدی، اینو مینوں فروخت کر دے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اللہ دے پیغمبر سونےو تسی ایسے طرح ہی لے لو اللہ دے پیغمبر، میں پیسے نہیں لواں گا، میں دی قیمت نہیں لواں گا۔ آقا فرماندے نے نہیں جابر میں دی قیمت ادا
کرانگا۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے دسو پہ اللہ دے پیغمبر اے دی قیمت کی دیو گے؟ آقا فرماندے نے اے دے میں 100 روپیے دیاں گا، اے اونٹ مینوں دے دے۔ آقا علیہ السلام نے 100 روپیہ انہوں ادا کیتا۔ اے جابر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اللہ دے پیغمبر ہے ایک شرط دیاں گا، میں جدوں مدینے اندر پہنچاں گا پھر تانوں سواری دیاں گا، میرے کول ٹرن واسطے کوئی سواری موجود نہیں ہے، مدینے دے اندر میں تہاڈی سواری میں تانوں واپس دے دیاں گا۔ ادھر جناب ٹردیاں مدینے دے اندر آ گئے، ادھر جناب اپنے اپنے گھراں دے اندر چلے گئے۔ دوسرے دن حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ او سواری لیا کر کے آ رہے نے، میرے پیغمبر دے کول آ گئے، آ کر کے کہنے لگے سونیو اے لو تہاڈی سواری، اے میں جابر تہاڈی سواری دے چلاں۔ آقا فرماندے نے نہیں جابر مینوں تیری سواری دی ضرورت نہیں ہے، اے پیسے بھی لے جا تے سواری بھی لے جا، میں محمد صلی اللہ علیہ وسلم لوگاں دے نال خیر خائی کرن والا، لوگاں دے غماں دے اندر شریک ہون والا، اے سن میرے پیغمبر، یہی میرے پیغمبر دے صحابی، انہاں دے نال میرے پیغمبر نو بڑا پیار سی، بڑا یارانہ، او یار بنایا کر، او اس طرح دے یار بنایا کر، میرے پیغمبراں جیسے یار بنایا کر، اے چھوڑے نہ یاراں نو جڑے تینوں یار کنجراں نو دکھان واسطے لے کر کے جان، دفع کر دے ایسے یاراں نو، ایسے یاراں کولوں کنارہ کشی کر لے، ایسے یار بنا، اوے ایسے یار بنا، اوے ایسے سنگی بیلی بنا، میرے پیغمبر دے بیلیاں جیسے، میرے پیغمبر دے یاراں جیسے یار بنا، تاکہ اے یار تینوں دین وال تے رہنمائی کرن والے ہون، اے تیرے یار تینوں دین وال تے لے کر کے آن والے ہون۔ ادھر دیکھنا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے والد محترم وفات پا گئے، بڑے زاروں کی تار روئی جا رہے ہیں، کہنے لگے اللہ دے پیغمبر میرے والد محترم اللہ دنیا چھوڑ کر کے چلے گئے، میریاں اینیاں بہناں موجود نے گھر دے اندر، چھوٹے چھوٹے بچے نے، ساڈے اتے تقریباً لکھ دے برابر قرضہ کون ادا کرے گا؟ آقا فرماندے نے جابر پریشان ہون دی ضرورت نہیں ہے، گھبرانا پریشان نہ ہو، اے جننے بھی شہید اللہ دی بارگاہ دے اندر حاضر ہوئے نے اونا اندروں اونا دے نال اللہ نے پردے دے اندر گل کی دی ہے، لیکن جابر اللہ نے تیرے والد نو بڑیاں عزتاں دے نال نوازیا، اللہ نے ڈائریکٹلی تیرے باپ دے نال ملاقات کی دی ہے، اے اللہ نے مقام عطا کیتے نے۔ یہی جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن دا ویلا ہویا، دوپہر دا ویلا ہے، بھوک پیاس بڑی لگی ہوئی ہے، تے بھوک دی وجہ دے نال اپنے جسم دے نال ایک پتھر بن لیا، جسم دے اوتے ایک پتھر بن لیا، پتھر بن کر کے میرے پیغمبر دی خدمت دے اندر آئے، آ کر کے کہنے لگے سونیو بھوک دی وجہ دے نال اللہ دے پیغمبر بھوک دی وجہ دے نال میں ایک پتھر بنیا ہویا ہے، مینوں خدشہ ہے میریاں آدھراں کتے اکٹھیاں نہ ہو جان، انہاں دے اندر کوئی نقص نہ پہ جائے۔ آقا فرماندے نے جابر کوئی گل نہیں، تو ایک پتھر بنیا ہے، تیرے نبی نے 2 پتھر بنے نے، مینوں بھی اتنی بھوک تے پیاس لگی ہے، مینوں بھی جناب انہاں بھوک نے ستایا۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ انہاں کولوں نہ برداشت نہ ہویا، جلدی جلدی دے نال اپنے گھر دے اندر آ گئے، آ کر کے کہنے لگے نہیں اللہ بھالیے اج پیغمبر دی خدمت کرن دا موقع، اج پیغمبر نو کھانا کھلان دا موقع، اج پیغمبر دی خدمت کرن دا موقع، کی کریے 10 جلدی کر۔ اے بی بی کہنے لگی گھر دے اندر اینے کو جو پے نے تقریباً سیر سوا سیر اینے کو جو پے نے، ایک چھوٹا جہا لیلا اینو ذبح کر لینے آ، او دا جناب آٹا بنا لینے آ، پیغمبر علیہ السلام دی دعوت کر لینے، کھانا کھلا دینے آ۔ ادھر جناب بھاگ دے دوڑ دے حضرت جابر نے جلدی جلدی دے نال لیلے نو پکڑیا، لیلے نو پکڑ کر کے ذبح کیتا، گھر دے اندر کہہ کے چلو روٹی تیار کرو، میں پیغمبر نو جا کر کے کہہ کے آنا۔ تے بڈھی کہنے لگی اس طرح کریو جے پیغمبر دے نا کن اندر گیا جے اللہ دے پیغمبر 1-2 بندہ نال لے آؤ تے تسی آ جاؤ، تشریف لے آؤ، آ کر کے کھانا کھا کے ٹر جاؤ، اللہ دے پیغمبر تہاڈا کھانا بنایا ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کول آئے، آ کر کے کہنے لگے اللہ دے پیغمبر کھانا تیار ہے، آ کر کے کھانا تناول فرما لو۔ اللہ دے پیغمبر نے جدوں یہ گل سنی ہے، اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بلند مقام تے کھڑے ہو کر کے اعلان فرمایا، اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اوے خندق والے تیار ہو جاؤ، جابر دے گھر اج کھانا ہے، فلانے تیار ہو جاؤ، تسی بھی تیار ہو جاؤ، تسی بھی تیار ہو جاؤ۔ جدوں اینی گل سنی ہے ایک ہی بن گیا، اللہ دے پیغمبر نو میں تے 1-2 بندے دا کہیا سی جابر دے رنگ
रंग उड़ गए, ओए की बन गया, खाना 2-3 बंदियां दा, एक खाना किस तरह पूरा होएगा। हज़रत जाबिर रज़ी अल्लाह तआला अन्हु दौड़ करके घर दे अंदर आए ते जनाब चेहरे दा रंग उड़िया। बीवी बड़ी अल्लाह वाली है, बड़ी शुक्रगुजार बीवी, कहने लगी जाबिर जेड़ा मेरे पैगंबर दे कोलों आए ओदे चेहरे दे उत्ते मुस्कुराहटां हुंदियां ने, ओदा चेहरा 14वीं दे चंद्रा एवें चमकदा हुंदा है, क्यों परेशान होकर के आ रहे हो। जाबिर कहने लगे वो ते सारे ही आ रहे ने, खाना थोड़ा है, वो तो सारे ही आ रहे हैं, खाना किस तरह पूरा करांगे। ते अल्लाह दे अल्लाह अकबर। जाबिर दे घर वाली बड़ी अल्लाह वाली कहने लगी जाबिर तू किवें गया सी नबी नू वे सारे आ जाओ या फिर 1-2 बंदा आ जाओ। हज़रत जाबिर रज़ी अल्लाह तआला अन्हु कहने लगे मैं नबी नू गया सी 1 बंदा 2 बंदे नान अपने ले करके आ जाओ ते आकर के खाना खा लो। अल्लाह के पैगंबर उठे ने ते उठ करके ऐलान कर दिता। एक घर वाली कहने लगी ओए जाबिर ओए परेशान नहीं होना, ओए घबराना नहीं, टेंशन नहीं लैनी, असी ते पैगंबर नू कल्ले नू गया 1-2 बंदे नू गया, हुण पैगंबर जाने ते आने वाले जाने ने, आप ही पैगंबर खाना खिलांदा फिरेगा। आका फरमांदे ने जाबिर जदों तक मैं घर दे अंदर ना आवां हंडियां दे उत्तों जनाब ढंकन नहीं उतारना, जदों तक मैं तुहाडे घर दे अंदर ना आवां ए आटे नूं नहीं गुनना, एंदे नाल रोटियां नहीं पकाणियां। इधर मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अगे जाबिर जाया करदे सन, अज पैगंबर जाबिर दे घर अंदर जा रहे ने। ओए किडियां अजमतां वाले वो लोग सन, किडे जनाब शाना वाले वो लोग सन, जिन्हां दे डेरे अंदर जिन्हां दे घर अंदर मेरे पैगंबर इस्लाम खुद तशरीफ ले करके आया करदे। इधर मेरे पैगंबर आए ने, आका फरमांदे ने जाबिर ले आओ हंडिया की थे, हंडी ले आई गई, ले आओ आटे वाली तनाली की थे वो ले आई गई, ए जनाब कनाली आटे वाली आ गई, इधर हांडी आ गई। मेरे पैगंबर इस्लाम फरमांदे ने जाबिर हांडिया दा ढक्कन उठा। मेरे पैगंबर ने अपना लुआब हांडिया दे अंदर सुटिया। ओए ए लुआब बड़ियां बरकतां वाला, मेरे पैगंबर दा लुआब बड़ियां बरकतां वाला। मेरे पैगंबर ने अपना लुआब मुबारक कुछ हंडिया दे अंदर पाया, फिर थोड़ा जिहा लुआब कनाली दे अंदर सुटिया। आका फरमांदे ने चलो भाई ये हंडिया नूं पकाओ, रोटियां पकानियां शुरू कर दिओ, 10-10 बंदे बिठा करके खिलांदे जाओ, इन्हां नूं जनाब खाना खिलांदे जाओ। ऐसे तरह करदियां 1300-1400 बंदियां नूं खाना खिला लिया। फिर मेरे पैगंबर ने खाना खादा। आका फरमांदे ने जाबिर दसो खाना कितना को बचिया। हज़रत जाबिर रज़ी अल्लाह तआला अन्हु कह लगे अल्लाह दे पैगंबर ना सालन मुकन दे अंदर आंदा है ते ना रोटियां मुकन दे अंदर आ रही ने। अल्लाह दे पैगंबर कोई चीज़ भी हर चीज़ वाफर मिकदार अंदर। आका फरमांदे ने जाबिर जाओ गवांडी अंदर भी तकसीम कर दिओ, गवांडियां नूं खाना खिला दिओ, आप भी खाना खिला लो। ए हज़रत जाबिर रज़ी अल्लाह तआला अन्हु इन्हां दी बरकत ए खाने अंदर इन्नी बरकत पै गई है। पूछण वाले ने पूछा जाबिर किन्ने को लोग खा गए सन, किन्ना को बचिया सी। हज़रत जाबिर रज़ी अल्लाह तआला अन्हु आंदे ने 1300-1400 बंदे सन जेड़े खाना खा गए। अगर लख भी आंदा ते वो भी सारे खाना खा के टुर जांदे। कि एक छोटा जिहा लेला 1.25 सिर दाने सी, 1200-1300 फौजियां ने खाने सी। वो एक छोटा जिहा लेला 1.25 सिर दाने सी, 1200-1300 फौजियां खाने सी। तू क्या हांडी कनाली दे विच सोने भुखा लायक लियां पूरे लश्कीर दियां। आ एले हदीसां तू सुन सज जे गल्लां सुननियां मदनी पीर दियां। मेरे पैगंबर अलैहिस्सलातु ए मोजज़े ने मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे। इधर सुनना एक मेरे नबी दा सहाबी मेरे पैगंबर अलैहिस्सलाम दी खिदमत दे अंदर आया, आकर के कहने लगा अल्लाह दे पैगंबर मैं जनाब जंगल दे अंदर बकरियां ऊँट चरा रहा सा, एक सांप आया मेरे जिस्म नूं ने डसिया ते मेरी अखां दी बेनाई खत्म हो गई, मेरे अखां दा नूर खत्म हो गया। अल्लाह दे पैगंबर में बड़ी परेशानी दे अंदर। आका फरमांदे ने ओए मेरे सहाबी परेशान ना हो, मेरे पैगंबर ने एदियां अखां नूं हथ लगाया है ते अल्लाह ने एदियां अखां दा नूर वापस लौटा छड़िया, अल्लाह ने एदे नूर नूं वापस लौटा छड़िया। ए मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे हत्थां दियां बरकतां, हत्थां दे मौजज़े। आओ कहना दे लोगो मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे जेड़ा लड़ लग्या अल्लाह ने दुनिया के ना दे अंदर अल्लाह ने बरकतां अता कर छड़ियां। इधर जनाब देखना
यार बेली निकले ने, ओए मेरे पैगंबर अपने यार बेली नूं लै करके निकले ने। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु, ओए मुसलमानों मैनू शर्म आंदी है मैं बार बार ये तज़करा करा। साडे नौजवान निकलते ने कंजर देखने वास्ते निकलते हैं, बुलाएंगे ओए आ जाओ कंजरियाँ देख करके आइए, ओए कंजर देख करके आइए, इधर देखिए जे मेरे पैगंबर निकलिया करते सन। आओ अबू बकर ओए यार चलिए बाहर, ओए लोगों तबलीग करने वास्ते चलिए, आजा उमर आजा चलिए लोगों तबलीग करने वास्ते चलिए। ओए ऐसे यार सन, ऐसे यार सन, ओए शर्म अंदर ओए डुब करके मर जा। ओए नौजवान कंजरियां नूं देखने वाले आ, तेरी जनाब गैरत दा जनाजा क्यों ना निकलिया? इत्थे जनाब नारे लगाने असी मुसलमान असी मुसलमान। लेकिन मुसलमाना दियां बेटियां नूं असी जनाब शरेआम लिया करके नचा करके असी वेला सुटने ओदे जिस्म दा मुआयना करने ओदे जिस्म दे अंग अंग नूं देखने जे अगर यही साडी बेटी होंदी, यही साडी बहन होंदी, साडी जनाब गैरत दा जनाजा क्यों ना निकलदा? ओए मुसलमानों ओए किधर मुसलमानियत मर गई है? और किथे जनाजा निकल गया मुसलमानियत दा? किथे अहले हदीस होने दा जनाजा तुहाडा निकल गया? क्यों कंजरां दे लड़ लग गए हो? क्यों कंजर बन गए हो? ओए जनाब इत्थे प्रोग्राम दीनी होए ना कोई नहीं आएगा। जे कंजरां दा प्रोग्राम होएगा लै मैं लग सुटांगा, वो 2 लग सुटेगा, वो इन्ने सुटे, अच्छा उन्हें इन्ने सुटे लै मैं ओदे तू बढ़ा के सुटांगा। उन्हें ए जनाब छोटी जी कंजरी बुलाई है ते मैं VIP कंजरी बुलावांगा। बड़े तू बड़ी कंजरी में बुलानी है, बड़े तू बड़ा गुलूकार आएगा, शर्म नहीं आती है? कल क़यामत दा दिन होएगा, अल्लाह रब्बुल आलमीन फरमानगे ओ जवाना ओए जरा मैनू वक्त के बारे अंदर दस, हाँ अपनी जिंदगी दे रात किथे गुजारे, ओए दिन किथे गुजारे, ओए सेकंड मिनट घंटे हफ्ते दिन ए साल किथे गुजार के आया? ते शर्म दा मारा की कहेगा? अल्लाह कंजरियां नू देखदा रहा, अल्लाह कंजरियां नू नचांदा रहा, शरेआम तेनू नाराज करदा रहा। ओए गैरत दा जनाजे निकल गए, लोग बेहया बन गए, लोगों के गैरत दे जनाजे निकल गए। शरेआम जनाब एडे एडे VIP गंदे गाने तियां सुनन, ओए बेटियां सुनन, माँ सुने, बहन सुने, जी ठुमका लग रहा है, चल जी सारे कुछ देख रहे हैं की है मुसलमाना दी गैरत दा जनाजा निकल चुका है। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन पढ़ लो, गैरत दा जनाजा निकल चुका है और कहते अंदर इतनी हिम्मत नहीं है, पावर नहीं है। ओए खबरदार मेरे इलाके अंदर ये प्रोग्राम ना होवे ते जलसा ओ मौलवी साहब मसले का किनू नहीं पता है, ये दीनी प्रोग्राम करा करके की करना है, ये मौलवी सद करके की करना है? मसले का की नमाज का किनू नहीं पता पढ़नी है, रोजे का किनू नहीं पता रखना, मस्जिद का किनू नहीं पता बनानी है? अच्छा इंटरनेट नेट के उत्ते गाने सुनना ये है नहीं तो फिर कंजरियां बुलाने की कादी जरूरत है? असल बात यह है सानू दीन का शौक नहीं रहा, साढ़े अंदर दीन का जज्बा नहीं है। जज्बा है बेगैरती का जज्बा है, जज्बा है कंजरां नू देखने का जज्बा है, जज्बा है ओए मेरे पैगंबर के सहाबा का जज्बा हुंदा सी अल्लाह के पैगंबर हुक्म करो असी अपनी जाना कुर्बान कर दईए, अपने खून बहा दईए, जिस दुश्मनों के नाल जा करके तलवार खड़का दईए, सानू हुक्म दो। लेकिन साडी गैर का जनाजा ये निकलिया है असी वेला सुट रहे हाँ, लो जी इन्नी वेल है फलाने ये कम कर दे, वो कर दे, ऐ कर दे, वो कर दे। ओए शर्म करो। ओए मुसलमानों जिस पैगंबर का कलमा पढ़िया उस पैगंबर नूं एक कम गवारा, बोलो उस पैगंबर नूं एक कम गवारा है? बोलो कि है गवारा? नहीं गवारा है। अगर उस पैगंबर नूं कम गवारा हुंदा तो ये शरीयत अंदर हुंदा कुछ ना कुछ हुंदा। लेकिन भाइयों कहने का मकसद ये है खुदारा अपने आप नूं कंट्रोल करो, अपने आप को मुसलमानीयत के अंदर लै करके आओ। और लोग कंजर नचाण, कंजरियां नचाण, आप नचण, जो मर्जी कर, खसमां नूं खाण, असी क्यों जाइए? असी मुसलमान, असी कंजर हैं, असी क्यों जाइए? कदे किसी नौजवान ने किया है? किसी बुजुर्ग ने किया? मैं क्यों जावा? मैं कंजरां विच जाके कंजर बना? ओए मैं मुसलमान हाँ, आना मुस्लिम, ओए मैं मुसलमान हाँ, मैं फरमा बरदार हाँ, ओए अपने पैगंबर का मैं फरमा बरदार हाँ। मैं जा करके कंजरां नूं देखा, ओए मैं अपने रब का फरमा बरदार हाँ। मेरी इन्नी औकात है, मेरी इन्नी गैरत मर गई है, मैं कंजरां दे जाके उत्थे जनाब वो मुजरियां दे विच जा करके बैठा? मैं इन्ना कमज़ोर हाँ?
نہیں میں او پیغمبر دا دیوانہ ہاں، میں اپنے پیغمبر دے فرمان اتے جان تن من لٹان والا ہاں۔ میں کیوں جاواں او کنجر ہے جیڑا جائے کنجراں نو دیکھے، جیڑے غیرت دا جنازہ نکلے او کنجراں نو دیکھے۔ ساڈا مسلماناں دا کی کام ہے؟ او جدی حیا دا جنازہ نکل گیا او جا کے کنجراں نو دیکھے، اسی کیوں کنجراں نو دیکھیے؟ نا، اپنے ذہن اندر اگر اے بات آ گئی نا، واللہ کل قیامت دا دن ہوئے گا، پیغمبر علیہ السلام فرمان گے اوے لوگو، اوے تسی کھڑکا کر کے ہیں سینہ تان کر کے میری عزت دا میری حدیث دا دفاع کیتا، او میں پیغمبر تانوں حوض کوثر دا پانی اے اپنے ہتھاں مبارکاں نال پیاواں گا۔ ہیں اوے تسی میری عزت دی خاطر لوگاں نوں چھوڑ دیندے ہو، جا دفع ہو، تو بجا، تو کنجر بن تے تو کنجر بن، میں کیوں بنا؟ میں اپنے پیغمبر دے فرمان تے داغ نہیں آن دیاں گا، میں پیغمبر دی گل نو پیچھے نہیں کراں گا۔ لوگ جاندے نے چلے جان، دفع ہو جان، لوگ رستے نے رس جان، جو مرضی کرتے رہن، لیکن میں پیغمبر دی عزت دے اوتے، پیغمبر دی حدیث دے اوتے آنچ آن دیاں گا نہیں آن دیاں گا۔ رول گیا، مر مٹ گیا، اوے لوگ تانے دیندے رہے، داڑھی رکھ لی، لے جی مولوی بن گیا، مسیتے آن لگ گیا، لو جی مسیتے جان لگ گیا، روزے رکھ لگ گیا، لو جی روزے رکھن لگ گیا، لوگ کہندے رہے، ملامت کردے رہے، او لو جی ایدا بیاہ ہوندا ہے ایویں جویں فوتگی ہوندی ہے، ایدی برات میں جا رہی ہوندی ہے، جویں جنازہ جا رہا ہوندا ہے، اے سارا کچھ برداشت کردا رہا، لیکن کل قیامت دا دن ہوئے گا، اللہ دے پیغمبر فرمان گے، آ شہزادے آ جا آ جا آ جا اگے آ جا، میں پیغمبر تیری انتظار اندر کھڑا ہاں، میں تینوں اپنے وضحا اوے جنہ ہتھاں دے بارے اللہ رب العالمین نے فرمایا ید اللہ، انہاں ہتھاں دے بارے فرمایا انہاں ہتھاں دے نال اللہ دے پیغمبر اس شہزادے نو حوض کوثر دا پانی پیان گے، لیکن اسی انہاں نو بنگانے ہو تو بھی آ جا تو بھی آ جا، کٹھے ہو کر کے چلیں گے۔ اج ڈانس بڑا کمال ہے، بڑا گلوکار کمال دا آ رہا ہے، بڑی کنجری کمال دی آ رہی ہے، ساڈی غیرت دے جنازے نکل چکے نے، سانو سلام دا حیا نہ رہا، پیغمبر دے فرمان دا حیا نہ رہا، سانو لوگ تے یاد آ گئے، او کی کہے گا تے او کی کہے گا، سانو لوگ یاد آ گئے، لیکن پیغمبر دا فرمان نہ یاد آیا۔ اوے کیوں مسلمان ہو کر کے بیڑا غرق ہو گیا؟ اوے کیوں مسلمان دا معنی کیے فرما بردار بن کر کے اگر بندہ جہنم اندر چلا جائے تے پوری زندگی گزارن دا کی فائدہ ہے؟ پیغمبر علیہ السلام تو اے چیزاں نہیں پسند نے۔ گزارش ہے، اج دا میرا یہی واز ہے، اپنے آپ کو قابو اندر لے کر کے آؤ، بچا لو انہاں جناب گلوکاراں کولوں کنجریاں کولوں، اے مسلمان ہو تے فرما برداری دے اندر آ جاؤ۔ یار کسے دا چلو حیا نہ کرو، پیغمبر علیہ السلام دی حدیث دا تے حیا کر لو۔ او جڑا پیغمبر دی حدیث دا حیا نہ کرے، اللہ دے پیغمبر نو پردے پوش پا دے تے شرعام کنجری نچائے، شرعام پیسے ویلا سڑدا جائے، او دی عزت دا جنازہ نہ نکل گیا، اور ڈب کر کے کیوں نہ مریا؟ جڑا پیغمبر دی حدیث نو اوے اللہ دے فرمان نو پردے پوش کر گیا ساری کائنات دے سامنے، اچھا اینے ساری کائنات دنیا دے سامنے اللہ دے پیغمبر نو اے رد کر چھڑیا، پیغمبر دے فرمان نو رد کر چھڑیا۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا جدوں لوگ میرے کول آن گے نا، میں صرف کلے لوگاں اندر ہی نہیں بلکہ آدم علیہ السلام تو لے کر کے میرے پیغمبر تلک فرشتے جبرائیل، میکائیل، اسرائیل، اسرافیل، سارے فرشتے نوری پورے آسمان اندر فرشتیاں دیاں لینا پورے آسمان اندر، فرمایا انہاں لوگاں دے سامنے اس بندے نو میں ذلیل کر کے جہنم دیاں زنجیراں پہنا کر کے فرمایا انہوں جہنم اندر روانہ کر دیاں گا، جن نے دنیا اندر میں شرعام رب دی نافرمانی کی تھی، پیغمبر دے فرمان دی نافرمانی کی تھی، فرمایا قیامت دے دن شرعام لوگ انبیاء سامنے انہوں ذلیل کر کے انہوں جہنم دے اندر سٹ دیتا جائے گا۔ خدا را اجے بھی وقت ہے، اپنے آپ کو سنبھال لو، اے جوانو اے جوانی دی فکر کر لو، واللہ بڑی قیمتی جوانی ہے، اے بڑی سونی جوانی ہے، اگر اس جوانی اندر رب دے سامنے سجدے کر کر کے گزارو گے، اللہ کل قیامت والے دن کسی قسم دا سایہ نہیں ہوئے گا، رب اپنے عرش عظیم دا اوے سایہ دے دے گا، اوے جتھے پورے لوگ رو رہے ہون گے، کرلا رہے ہون گے، اے نوجوانوں رب اپنے عرش دا سایہ دے کر کے رب جنت والے ٹور دے گا۔ اے کیڑا نوجوان ہے جنہیں جوانی اندر لوگ جو مرضی کہندے رہے رب دا بن کر کے رہا، لوگ جو مرضی کہندے رہے پیغمبر دے فرمان دا دفاع کیتا ہے، ایسے ایسے لوگ ہون گے۔ فرمایا رب پوری کائنات دے سامنے عرش عظیم دا سایہ نصیب فرما دے گا۔ دعا ہے لسن سیمانے اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔